آمنا دے لال جیا لال کوئی نہیں سبحان او نہیں نہیں آمنا دے لال جیا لال کوئی نہیں آمنا دے لال جیا آمنا دے لال جیا آمنا دے لال جیا لال کوئی نہیں دنیا پہ آپ دی مثال کوئی نہیں آمنا دے لال جیا لال کوئی نہیں دنیا پہ آپ دی مثال کوئی نہیں دنیا پہ آپ دی مثال کوئی نہیں پیٹ کو تھوڑی بھی کم کر دیو اونچا کو سبحان اللہ جگ وچ عارضی نے لج پالیاں جنہیں بندے کو اپنے نبی تے یقین ہے وہ بندہ ضرور بولے سے توجہ جگ وچ عارضی نے لج پالیاں او جگ وچ عارضی نے لج پالیاں ساڑھے نبی جیا لج پال کوئی نہیں ساڑھے نبی جیا لج پال کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں جملہ جتنے بھی لجپال حسین دے عاشق منن والے حضور دے عاشق بیٹھے توجہ حسن حسین دیے شان بکھری کوئی گال نہیں جڑا پریشان ہے نہ بولے جڑا خوش بیٹھو چاہ کے سبحان اللہ پھر توجہ حسن حسین دیے شان بکھری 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 او مصطفیٰ دی آل جئی آل کوئی نہیں مصطفیٰ دی آل جئی آل کوئی نہیں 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 مصطفیٰ دی آل جئی آل کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں اچھا اللہ میرا دل کرے دا پہ آخری شہریدہ میں پڑھ چھوڑا شاعر دی محنت بھی ہے تے عقیدے دی گال بھی ہے تھکا یا بندہ نہ بولے جڑا تازہ دم بیٹھے اچھا کے سبحان اللہ شیر سنتے انشاءاللہ کوشش کرے سو گوڑے چھوڑتے بولے سو سبحان اللہ سبحان اللہ کیونکہ سینے چ مدینہ ہے یہ سینے چ مدینہ ہے بندہ تھی گوڑا دیتے باوی والا سمجھ کچھ نہیں آمیں اے بھی کوئی پتہ کہ نہیں اگلے سال میزبان نہ ہی سدیں لیکن سونا محبت نال نہیں کو پتہ لگے جو تو سونا نہیں ہوئے ظفر حضور دا سانی لب دے جڑے بندے سرکار کو اپنے مانگو آ دیں شاعر نے اندے واسطے شعر لکھے توجہ ظفر حضور دا سانی لب دے او ظفر حضور دا سانی لب دے ظفر حضور دا سانی لب دے کہلے گھر وچ جنہ دی سنبھال کوئی نہیں گھر وچ جنہ دی سنبھال کوئی نہیں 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 گھر وچ جنہ دی سنبھال کوئی نہیں گھر وچ جنہ دی سنبھال کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں
دنیا تے آپ دی مثال کوئی نہیں